رسول بخش رئیس صاحب. السلام علیکم رسول بخش رئیس صاحب. وعلیکم السلام. رسول بخش رئیس صاحب اسا گال پہ کرنے ہیں ای وقت دہشت گردی پاکستان دے وچ وی تھوڑا تذکرہ کرنے ہیں کہ ظاہر ہے اسا بلکہ ایتھوں ہی شروع کرنے کہ طالبان بنیادی طور تے جڑی جتھا کوئی واقعہ تھی دے مثلا ڈی جی خان دا واقعہ ہے طالبان نے ذمہ داری قبول کر کے دیے لیکن کنسرنز تا حال موجود ہیں. کچھ اطلاعات ہیں کہ مختلف گروپس دے وچ تقسیم تھی چکے ہیں. کیا سا سمجھدے ہو کہ ایک گروپس دے وچ طالبان یا باقی جڑے اتھے دے گروہ ہیں دہشت گرد وہ تقسیم تھی چکے ہیں یا کتھائی کوئی کنفیوز کرن کیتی ہو جی کاروائی کیتی ویندی پئی؟ میرا خیال ہے کہ طالبان دی جڑی تحریک ہے کوئی ایک انتہائی منظم ہے تے نہ ان دی ایکو گروہ ہے بلکہ کئی گروہیں دے وچ لگدا ہی ہے کہ تقسیم تھی چکے ہیں یا اے ہے کہ طالبان دے نام دے اُتے کئی بے دہشت گرد وجود ہے جاگن جنہاں دا تعلق کہیں بیرونی ملک دے نال وی تھی سکدے کہ میں اے نہیں سمجھ سکدا کہ جتا اتنا وڈا خلفشار ہوئے جنگ جی صورتحال ہوئے تے اون دے وچ غیر ملکی انٹیلیجنس ایجنسیز انوالو نہ ہوئیں اور ظاہر ہے کہ کچھ لوگوں کو طالبان دا لبادہ پہنا کریں دوتے انہوں کو طالبان دی ایک شناخت ایک رہیں دوتے پاکستان دی فوج پاکستان دی پولیس پاکستان دی عوام دے خلاف نہ استعمال کریں دے پہ ہوں یہ بالکل ممکن ہے اور یہ بھی ممکن ہے کہ وہ بالکل طالبان دی جڑی اصل تحریک ہے تحریک طالبان پاکستان انہوں نے تعلق ہوئے کیونکہ حکومت دی ذمہ داری ہے کہ تمام شواہد کٹھے کر کے جنہوں یاد ان کے اتاہ تک پہنچ گئے بندے گرفتار تھی گئے انہیں دی شناخت پتہ تھی گئے کہیں انہیں لوگوں کو اتنا روانہ کیتے اور دہشتگردی جا انہیں واقعہ کیتے تے عوام کو سامنے دسنا چاہیے میڈیا دے آ کر اے لوگ ملوث ہیں تاکہ ایسا اے کہ مگویا نہ کریں دے رائے بنیوں یہ ایک بڑا سوال جڑا ای وقت سامنے آدھا پہ پاکستان دی گورنمنٹ ای وقت حالی تک اب آئیڈینٹیفیکیشن دے حوالے دے نال گال سامنے آدھی پئی ہے کہ کتھائیں اے نہیں آ پتہ لگدا پیا کہ بنیادی طور دے اتے او طالبان ہن جنہ دے خلاف جنگ پہ کرنے ہیں او کتھائیں کتنے پکڑے گئے ہیں اوتھا مختلف گروپس اقواجی نذیر گروپ نظر آندا پیا گل بہادر گروپ اور یہ جو مختلف گروپس جڑے ہیں انہاں دی فیکشن نظر آندی پئی ہے ایندے اتے تسا کیا اکسو اور دے نال ایک امریکہ دی رپورٹ بھی سامنے آئی ہے کہ پاکستان کولو ای وقت دہشت گردی دے خلاف جنگ دے حوالے نال کوئی واضح منصوبہ کوئی نہیں وائٹ ہاؤس دے وچ باقاعدہ یہ رپورٹ بھی دتی گئی ہے 2011 دے وچ ایندے اتے کیا اکسو جی نہیں امریکہ دی رپورٹ دا پہلے میں ہوندے تے گل کراں کہ جیڑی چیز امریکہ کنے امدی اسرے واسطے سند بن ویندی ہے اگر یو جے سیانے تے تکڑے ہوویں تے افغانستان وچ ول انہاں کو شکست کیوں تھی ویا پہلے اے تے دسن اپنے عوام کو وی تے پاکستان دے لوگوں کو وی کہ آخر انہاں دی ناکامی دے اسباب کیا ہیں افغانستان دے اندر اگر وہ پاکستان دی فوج یا پاکستان دی حکومت کو آ دین کہ تساں کامیاب نہیں تھے تے انہاں دی کامیابی دے کیا امکانات ہیں افغانستان دے اندر جڑا انہاں دے نال اساں سوال اٹھے نوں اور دن ہاں اساں کامیاب تے تھی ونجوا لیکن اگر جڑے طالبان تو سری طرف کے افغانستان نے چاہ کے رہی دوتے اسرے خلاف جنگ پہ کریں دن اگر تساں انہوں کو روک گنوا تساں کیوں نہیں بھی روک سکتے تے یہ جہاں جہاں گالی کریں دن صرف پاکستان دی حکومت دوتے دباؤ بناون واسطے گالی کریں دن اے وڈی جنگ ہے میں نہیں سمجھدا کہ اے ایک طویل المدت دے وچ پاکستان کو جیت سکدے یا امریکہ جیت سکدے اے یو جہاں جنگیاں لمبی لڑیاں ہوئیں دن اور انہیں دے نتائج کوئی خاص نہیں نکل دے ایک تاریخی دا تاریخ دا عمل ہے اور ان کو جبر بھی آگ سک دو جن دے وچ اساں بالکل جھونک دیتے گیوں اور سرا انہیں نہ کوئی ارادہ نہ اگر افغانستان دے وچ جنگ امریکہ ختم کریں دے اور اتا امن دے امکانات پیدا تھی ہوئے دن تو ظاہر ہے کہ پاکستان دے جڑے قبائلی علاقے نوں دی صورتحال ایک مثبت طور دوتے تبدیل تھی سے دوجی گال کہ آخر لوگ کون ہیں شناخت کون ہیں جنہیں گروپس دے وچ تقسیم کی چکی ہے حکومت دی ذمہ داری ہے کہ اسے کو دسے اساں اپنے طور تے اون دی کھوج نہیں لا سکدے لیکن ڈاکٹر صاحب اساں شروع تو دے دے پئے ہیں کہ ماضی تے دے دے ہیں کئی ول ہتھوڑا گڑو پاوندے کئی ول مختلف نام ویندے نہیں طرح دے جڑے کہ ملک دے وچ کاروائیں کہندے لشکر جنگ وی آویندے ہن القاعدہ دے نام تے یا ول تحریک طالبان ایک ایسا تلسماتی کردار پیش کیتا ویندے عوام دے سامنے جڑا کہ ایک عوام کو سمجھ دے کہ ہر چیز تو ہی پاورفل چیز ہے نہیں ہر چیز تو پاورفل تو بالکل نہیں تھی سکتے جڑا بھی پاکستانی ریاست دینا ٹکر گن سے جڑا بھی گروہ ہوئے آخر وہ پاش پاش تھی میں صرف یہ ہے کہ عام لوگوں واسطے تکلیف وہ پیدا کر سکتے ہیں اذیت ناک صورتحال پیدا کر سکتے ہیں لیکن نہ وہ پاکستانی قوم کو دے اتے فتح حاصل کر سکتے ہیں نہ پاکستان کو فتح کر سکتے ہیں اور ہی فساد کو وہ لوگ یا تے سمجھ دیں تے کہیں دے اعلی کار ہیں اگر نہیں سمجھ دے تو بالکل ایک فساد ملوث ہیں
جنہوں کو خود پتہ نہیں کہ دین اسرہ کیا دے اور قومی سلامتی یا پاکستان بھی قوم دے تقاضے کیا ہیں یا مفاد کیا ہے یہ دو صورتہ تھی سکتے یا وہ بالکل عقل کے نہ بال دیں یا کہیں دے آلائے کاریں انہوں نے علاوہ تیجی صورتحال نہیں تھی سکتی ٹھیک اب بھی ایک بڑا سوال سامنے آتا پہ سربک رئیس صاحب کے ٹھیک ہے تحریک طالبان پاکستان نظر آتی ہے ایسا کو افغانی طالبان دے اپنے کاروائیاں نظر آتے ہیں امریکہ یا پاکستان دے اپنے معاملات بالکل ادھر چن لیکن ایک سوال ادھر تھوڑے جہاں پس منظر چ اگر ونوں تو جڑی بنیاد رکھی گئی ہے القاعدہ دی اور بت لشکر طیبہ اتھا بھی سارے سامنے آئی وہ القاعدہ دی بنیاد رکھنے والے اپنی بھی ایک انہیں درمیان کتنی تقسیم جڑی ہے نظر آتی پی آئی کیا سمجھتے